عزت منے دے رمضان فضیلت برش فرمائی اذا جاء رمضان فتحت ابواب الجنہ وغلقت ابواب النار وسلسلت الشیاطین او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. چکل میاشت رمضان روشی نو اللہ رسول فرمائی چی اللہ رب العزت دی جنت دروازے خلوصے کی دی جنت دروازے خلوصے کڑائی شی وغلقت ابواب النار و دی جہنم دروازے بند کڑائی شی و سرکش شیطانون اتڑل شی. عزت منے دی جنت دروازے و جنتے شی کم اللہ رب العزت کم نظام دی مومنین دے پورا کم کھولی کئی پا تنبیح الغافلین شے فقی ابو اللہ سمرقندی رحمہ اللہ یہ روایت نبی علیہ السلام پیش کئی چے اللہ رب العزت دی عید نبات چے شوال میاش شیری کے جی بے اللہ رب العزت جنتی نقشلی کول فرشتے تا حکم کی جنتی نقشلی کی ہے بے دے جنتی بناو سنگار لگیا شی جنتی نا تیوری جی بے یویلس میاشتے جنتی نقشلی کڑائی شی بے چکل دے رمضان اولینی و رزوی بے اللہ رب العزت حکم کی بے پا جنت شی و ہوا اللہ چلائی و دے غیحاوے نوم مشایرہ بے دا ہوا دریمی بے دے جنت پا دا بیٹھے بندے ورشی دے جنت پا دا محلات بندے ورشی بے دریمی سیدھا ہوتی ہوئی بے عرش بندے ورشی بے عرش نباد اللہ رب العزت کی میں ہورے پیدو کری دی جنتیوں دے پورا بے دے ہورے بندے ورشی بے آہورے باہر تروزی بے آہورے ہوئی چی یا اللہ میش دے پورا دس خواندون دس جڑیے دس جڑیے نشتا چی میش سرا نکاح تیغے جڑیے اکڑائی شی اتر لے شی اللہ رب العزت طرفنا اعلان ورتاو شی چی توس دے پورا دس جڑیے زمو قرارے که چی دیگے خواندون استرگے پا تو سے بندے سڑے شی و دے تو سے استرگے پا دیے بندے سڑے شی و بیا اللہ رب العزت دے رمضان پا اولینی و رز بندے دے رجدوریے اللہ رب العزت دے ہورے سر نکاح کئی و دوے ہورے ہر جنتی تا ملاوے جی و عزت بنے حدیث شر دریمی چے دا دوے ہورے داتا اللہ رب العزت اویا جوڑے و رغندی و دے ہر جوڑے دے بلے جوڑے نرنگ بدل وی و اللہ رب العزت اویا قسم خوشبوئی لگئی و دے ہر خوشبوئی بی دے بلے خوشبوئی نہ بدل وی و اللہ رب العزت دی تکیم سٹیج جوڑ کڑائی تاختی جوڑ کڑائی داوے دے سرے یا کوتے نا اللہ ورطا جوڑوی و دی خدمت تے پورا اللہ رب العزت تے دغه ہورے خدمت تے پورا اویانی کرونے لگا ہولیے وی دا اللہ رب العزت چا دے پورا پیدو کری دی دا اللہ رب العزت تے مشتس تے پورا پیدو کری دا ہورے چا دے پورا دا اللہ رب العزت